سن ندیم التجا، ہک بنام خدا، واہ، واہ۔ قتل و غارت رکا، توں مسلمان ہیں۔ واہ، واہ، واہ۔ سن ندیم التجا، ہک بنام خدا، قتل و غارت رکا، توں مسلمان ہیں۔ لا الٰہ دی صدا، حق دا نعرہ سنا، قتل و غارت رکا، توں مسلمان ہیں۔ واہ واہ جی واہ، واہ جی واہ۔ لا الٰہ دی صدا، حق دا نعرہ سنا، قتل و غارت رکا، توں مسلمان ہیں۔ اور استاد جی، میرا اگلا بند ویکھنا نظم دا کہ امتی ہوون تے تینوں بڑے ناز ہن، ناز کافر نوں ثابت کرا دوستا۔ امتی ہوون تے تینوں بڑے ناز ہن۔ امتی ہوون تے تینوں بڑے ناز ہن۔ ناز کافر نوں ثابت کرا دوستا۔ کر کے رب دی توکل توں اسرائیل نوں اودوں خیبر دے فوٹو وکھا دوستا۔ حاضر وقت دی ضرورت ہے۔ واہ، واہ، واہ۔ امتی ہوون تے تینوں بڑے ناز ہن۔ کر کے رب دی توکل توں اسرائیل نوں اودوں خیبر دے فوٹو وکھا دوستا۔ کتنے معصوم، کتنے جوان کس گئے۔ کتنے معصوم، کتنے جوان کس گئے۔ کربلا آلی سنت، کربلا آلی سنت نبھا دوستا۔ چڑھ کے نیزے تے بے شک پڑھیندی نہیں، چڑھ کے بمب تے تلاوت سنا دوستا۔ واہ جی واہ، کیا بات ہے۔ نیزے تے بے شک پڑھیندی نہیں، چڑھ کے بمب تے تلاوت سنا دوستا۔ کر حقوق ادا، ہووے راضی خدا، قتل و غارت رکا، توں مسلمان ہیں۔ لا الٰہ دی صدا، حق دا نعرہ سنا، قتل و غارت رکا، توں مسلمان ہیں۔ اور ناں دا مسلم نہ بن، مسلم ہوون دا سچ۔ ناں دا مسلم نہ بن، مسلم ہوون دا سچ۔ نیتاں ریتاں دا مسلم کوئی کردار دے۔ ناں دا مسلم نہ بن، ناں دا مسلم نہ بن، مسلم ہوون دا سچ۔ نیتاں ریتاں دا مسلم کوئی کردار دے۔ بمب جہاز او مجاہد تیرے کول ہن، جلدی مسلم دے دشمن نوں للکار دے۔ واہ جی واہ، بہت اچھے، بہت اچھے جی، بہت اچھے۔ بمب جہاز او مجاہد تیرے کول ہن، بمب جہاز او مجاہد تیرے کول ہن، جلدی مسلم دے دشمن نوں للکار دے۔ اور لائن ویکھنی میری کہ غزنوی، ٹیپو، قاسم، ایوبی جہے۔ غزنوی، ٹیپو، قاسم، ایوبی جہے، توں محمد سداون دے آثار دے۔ صدیق، عمر تے حیدر دا مانی جہے، لا الٰہ دی حقیقت توں سر وار دے۔ صدیق، عمر تے حیدر دا مانی جہے، صدیق، عمر تے حیدر دا مانی جہے، لا الٰہ دی حقیقت توں سر وار دے۔ اور بھائی جان کہ نعرہ حیدر دا لا، جنگ دے اوزار چا، قتل و غارت رکا، توں مسلمان ہیں۔ ہاں۔ نعرہ حیدر دا لا، جنگ دے اوزار چا، قتل و غارت رکا، توں مسلمان ہیں۔ اور ویہندا بیٹھا خاموشیں سوچیندا پیا ہیں۔ ویہندا بیٹھا خاموشیں سوچیندا پیا ہیں۔ ہوندے امت دے نقصان ویہندا پیا ہیں۔ ہائے، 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 ہائے۔ ویہندا بیٹھا ہیں، ویہندا بیٹھا خاموشیں سوچیندا پیا ہیں۔ ہوندے امت دے نقصان ویہندا پیا ہیں۔ ویہندا بے وس خدائی دے احساس نوں، ہوندے ظلماں دے ارمان ویہندا پیا ہیں۔ اور ویہندا بیٹھا مسیتاں شہید ہوندیاں، ہوندے بچے پئے قربان ویہندا پیا ہیں۔ ویہندا بیٹھا فلسطین تے ظلم دے، ڈھاندے ظلماں دے اسمان ویہندا پیا ہیں، ویہندا پیا ہیں۔ اور ہو کے مسلم سزا کیوں بھگیندا ہے غزہ؟ ہو کے مسلم سزا کیوں بھگیندا ہے غزہ؟ ہو کے مسلم سزا کیوں بھگیندا ہے غزہ؟ قتل و غارت رکا، توں مسلمان ہیں۔ اور میرا آخری بند جناب دا کہ روک ڈک دے ظلم کافراں دے اتھوں۔ روک ڈک دے ظلم کافراں دے اتھوں۔ مسجد اقصیٰ دا مسکن فلسطین ہے۔ ہائے ہائے۔ روک ڈک دے ظلم کافراں دے اتھوں۔ مسجد اقصیٰ دا مسکن فلسطین ہے۔ لاشماری ہے قتلاں دی عام ہو گئی۔ کتھے عملاً کئی ہوندی پئی تدفین ہے۔ لاشماری ہے قتلاں دی عام ہو گئی۔ بھیناں ماواں تے پیو پتر کسدے پئن۔ بھیناں ماواں تے پیو پتر کسدے پئن۔ سن کے امت محمد دی غمگین ہے۔ اور ویر کسدے رہون، ویر ہسدے رہون، درس مدنی دی ایہہ کھلی توہین ہے۔ ویر کسدے رہون، ویر ہسدے رہون، درس مدنی دی ایہہ کھلی توہین ہے۔ کسدے پئے نی بھرا، پئے نی بھرا، دا تے سر ساہ دے لا، قتل و غارت رکا، توں مسلمان ہیں۔ واہ جی۔